الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا وحده لا شريك له في الملك والملكوت سبحان اللہ ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم النبوة ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وعترته أجمعين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك
ذی عزت ذی وقار علماء کرام، سامعین گرامی قدر، معززین علاقہ، بزرگوں، عزیز بھائیوں، مسلمان دوستو، اج دے اس پروگرام دا عنوان ہے فکر آخرت۔ اس عنوان دے رکھن دی ضرورت باقی عنواناں دی بنسبت ضروری ہے۔ اس وجہ تو کر کے کہ اس دور دے انسان نے اتنیاں فکراں پال رکھیاں نے کہ بندہ انہاں خالی فکراں نوں گنن لگ پوے تا میرے خیال وچ بندہ مک ویسی فکراں نہیں مکدیاں۔ لہذا ضرورت اس گل دی ہے اسی تسی باقی فکراں کولو آزاد ہو کے تے سب تو زیادہ فکر کریے تا آخرت دی کریے۔ آصف صاحب آکھائی بے مولوی مڑ ویسن، میرے خیال ہے میں مڑی پواں۔ اس دی ضرورت اس واسطے بھی ضروری ہے کہ جس دور تو تساں تے میں گزر رہے ہیں اس دور وچ مشاغل دنیا اتنے ود گئے بڑھ گئے کہ تساں عام بندیاں نال گل کرو، لالا سنا وعدہ کے پوچھداں سر کھرکن دا ٹائم کوئی نہیں، گل انجانے دے۔ جس ویلے اے حالت ہے میری تے تہاڈی توت آساں لائی بیٹھیاں اس جہان وچ جنت دیاں تے بڑے بڑے محلات دیاں،
بغیر کچھ کیتے ملے آنا تک کائنات دی سب تو وڈی ہستی، اعلی ہستی، اشرف ہستی، اجدر ہستی او ہے آمنہ دے لال دی۔ آکھو صلی اللہ علیہ وسلم۔ جنہاں دے بارے اللہ پاک نے اپنی پاک کلام وچ فرما دیتا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر۔ میرا محبوب صلی اللہ علیہ وسلم میں تونڈیاں اگلیاں پچھلیاں ساری دیاں ساریاں معاف کر دیتیاں۔ بے شک او کائنات دے عظیم انسان رات نو اس دے سامنے کھلوتن پیر سج گئے، اللہ کھریاں چو لو وانا، تے مریم اسلام سیدہ طاہرہ عفیفہ لفیفہ رائقہ راکعہ ساجدہ عابدہ زاہدہ ام المومنین صدیقہ بنت صدیق اچھی جائیتے ایٹھے اتانو پہ پڑھنے رضی اللہ تعالی عنہا فرمیندیاں نے اتنی مشقت، اللہ اکبر، اتنی محنت، آپ صلی اللہ علیہ وسلم فرماندن عائشہ میں اس دا شکر نہ ادا کراں، میں تا مکے دا یتیم ہوں، میں تا مکے دیاں گلیاں چ یتیم بن کے پھردا ہوں، تے اس نے میرے تے کیڈا احسان چا کیتا کہ میرے سر تے ختم نبوت دا تاج سجا دیتا۔ افلا اکون عبدا شکورا، کیا میں اس دا شکر گزار بندہ نہ بنا؟ تا میرے بھائیو اسی فکرہ پالی پیاں دولت دی، جائیداد دی، اولاد دی، بینک بیلنس دی، سونے چاندی دی، ہیرے جواہرات دی، تے اج کل تبدیلی دی۔ اتھائیں ایٹھے ہو کدیں لگے گئے ہو؟ اے تا انج جوڑا چ ایٹھی بہور کوئی فکر مکی گئی ہے۔ اتنیاں فکراں پل گئیاں، انسان جتھے اس دی انسانیت نے اجاگر ہومنا آئی، جس تھے اس دی انسانیت نو چار چاند لگنے آئے، اس جگہ تو ہٹ کے تے او کسی ہور جگہ تے کھلوتا اپنی کامیابی واسطے۔ اے ٹریا مڑیا اس سمجھیا اتھے وے، حقیقتاً کامیابی آکھو اتھے آئی، اتھے وے۔ اے ٹریا ٹھڈیندا ہے ادے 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 ٹامک ٹوئیاں مریندا، اللہ دا قرآن بولیا، قرآن بولیا تے آکھے اس اللہ وہ غفلت دی چادر پائی وداں،
کیڑی غفلت دی چادر وچ بس اپنے آپ نو چھپائی وداں تے پا کے چادر تے تان کے ستا پیاں. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فانساهم انفسهم. اللہ دا قرآن بولیا او غفلت دی چادر وچ پیا ہویا انسان کیڑے پاسے ویندا پیا ہے کتھے کامیابیاں ڈھونڈیندا ودا ہے اوے اپنے دنیا دے کل نو سوارن واسطے کیڑے کیڑے کم پیا کریندا ہے. میرا کل ہنج بن ونجے میرا کل سمر ونجے میرا کل بن ونجے آمن والی نسل بن ونجے انہاں دا فائدہ ہو ونجے. کدے کی پیا کریندا کدے کی پیا کریندا کدے کی پیا کریندا. اللہ پاک فرما دین یا ایھا الذین آمنوا او ایمان والو پہلی گل تے اپنی دماغ وچ پاؤ اتقوا اللہ. سارے دے ڈر لا سٹو تے اپنے دل وچ ڈر کینڈا پاؤ. اتنے بندے ایٹھے ہوتے اللہ دا نام گھرنا پہ گیا. سارے ڈر کڈ سٹو ملکاں دا ڈر کڈو سرداراں دا ڈر کڈو اوے وڈیاں دا ڈر کڈو نکیاں دا ڈر کڈو حکمراناں دا ڈر کڈو عہدیداراں دا ڈر کڈو. سارے ڈر ایک پاسے چا رکھو اپنے دل تے دماغ دے اندر کیڑی شے پا گنو اتقوا اللہ. کینڈے کولو ڈرو اوہ نہ گٹھا لیندا کو ہور اللہ وے کینڈے کولو ناراض تے نہ تھی سو جی تھی بھی گئے تکنک میں اپنی رادی ہوئی اللہ دا فضل ہے. اتقوا اللہ کینڈے کولو ڈرو کینڈا ڈر اپنے دل وچ پاؤ مسلمانو. اتقوا اللہ ولتنظر نفس تو سمے والے پاسے ویکھنا یا پیاوڑ سی ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ. اللہ دی لا ریب کتاب نے مسلمانوں اے اللہ دی کتاب آدھی ولتنظر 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 او بندیا ویکھ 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 او سوچ بچار پیدا کر بندہ فکر پیدا کر کیڑی شے دی مولا اتھے تا فکرانی دولت دیاں اتھے فکرانی دنیا دیاں اتھے کوٹھیاں تے محلہ تے کاراں دیاں فکرہ پیاں کھلوتیاں نے عہدیاں دیاں فکرہ پیاں کھلوتیاں نے مال تے دولت جمع کرم دی فکر پئی کھلوتی ہے. اللہ دا قرآن آدھا اس کل دا نہیں اس کل دی سوچ او جڑی کل آمنی کیڑی کل نہ گھنو چاہ اور مرن نہ لگے آنکھو کیڑی اس قیامت دول تنظر نفس ما قدمت لغد کیڑی شے ادے متیا ما قدمت لغد
اس کل واسطے کیڑی شے اگائیں متیا، کیڑا توشہ تیار کیتائی، کیڑا زادے راہ تیار کیتائی، او کیڑی پونجی اکٹھی کیتی ہے ٹھان۔ اور دنیا تے بندہ سفر کریندا، سفر تے ٹردا ہے، گھروں ٹرن لگیا خرچہ گھیندا کہ نہیں جی؟ پنڈی ونجنا ہوئے، لاہور ونجنا ہوئے، بندہ خرچہ بنیندا، کپڑے گھیندا، تیاری کریندا، کیوں پیسے پہ گھیندا ہے؟ رات ضرورت آندی ہے، خرچہ نہ ہوئے توت بندہ کسے کو لو بھیک منگدا ودا ہوندا ہے۔ اس واسطے ادے ٹردا ہے، اس سفر تے بننی تا خرچے تیار کیتی کھلوتا ہے۔ اللہ دا قرآن آدھا ہے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ، او جڑی او کل منا لیا، اس کل دے واسطے کیڑی شے اگے متیا جڑی تین کام دے سی، جس نال تیرا واپ امنا ہے، جس تیری اتھے جڑا تا ضرورت پوری کرنی ہے، جس دے نال تیرا کچھ جھگا وسنا ہے اگلے جہان دا، کیڑا کیتائی او جڑی کل منا لی۔ او میرے بھائی تو سا تے میں اس جڑی دنیا دی کل ہے اس دی فکر چ لگے پیا، اج اے دانے اکٹھے کر گنو کل کم آسن، اے دولت اکٹھی کرو کل کم آسی، زمین خرید گنو کل اولاد نو کم آسی، اے جائیداد بناؤ اے کل کم آسی جی۔ پنڈی وچ اے جی NHQ وچ یا جڑا ڈی ایچ اے وچ یا کسی گلبرگ ٹاؤن دے اندر اے پلاٹ لے لو کل کم آوے سی۔ او میرا بھائی اے دنیا دی جڑی کل ہے اس دا تعامن دا پتہ ہے کسے نو پتہ؟ پتہ نہیں ساڑی اے کل دنیا لی آندی بھی ایوے کہ نہیں، اس کل تو پہلے ہی کدیں اس جہان اچ نہ ٹر ونجا۔ میرے بھائی اے جڑی دنیا دی کل اس دے بارج تک کسے نو بھی پتہ کوئی ہے چھڑ تو بندہ جڑا آکھے چاہ ماں پتہ میں کل ہنج کرنا ہے کوئی؟ تو تے میں کیڑے باغ دی مولیاں۔ اللہ دا قرآن آدھا ہے آمنہ دے لال حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم او مکے والے پوچھنا ہے دسوا جی اصحاب کہف کونن، دسوا ذوالقرنین کونے، دسوا روح کیڑی شے وے؟ آپ نے فرمایا کل آوائے میں دسے سا ان کل آوڑے بٹ اتو گل کوئی نہ لبھی آئی کوئی نہ بہی، فرمایا کل آ بنجائے بٹ ان کل آوڑے بٹ آکھیا کل آ بنجائے ہی کل کل کرے نے 18 دھیاڑے لگ گئے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کے فرمائے دن کل آ بنجائے کل آ بنجائے کل آپ دے دل مبارک دے اندر کل جبریل امین آوے سی، اللہ دا پیغام گھن کے آوے سی، او میں دسے سی میں انہاں دس دے سا، لیکن اس جبریل نو بھی کوئی نہ متا کوئی نہ متا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے دن کل آویں کل آویں کل آوائے کل آوائے، اے کریں دیا 18 دن گزر گئے، 15 دن گزر گئے، 40 دھیاڑے گزر گئے۔ روایت دے مطابق آخر مکے والے آکھنا شروع کر دیتا فلانا کے دسیندا اس ہنٹ او بھی چھوڑ کے لگا گیا۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم مغموم ہوئے ون غم زدہ ہوئے ون، مولا اے لوگ گلا پہ کریں دن۔ اللہ پاک نے فرمایا میرے پیغمبر پہلے میری گل سن گن، لا تقولن لشیء انی فاعل ذلك غدا الا ان یشاء اللہ۔ کل دے بارے چاکھنا ہوئے انج نہ آکھیا کرو جٹو ماسٹرو، انج نہ آکھیا کرو میں کل ہنج کرے سا۔ اللہ اپنے پیغمبر نو پہ فرمائے دن میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تساں وی کل دے بارے چاکھنا ہوئے انج نہ آکھیا کرو انی
فاعل ذالک غدا میں کل ہنج کرے سا نہیں نہیں آکھیا کرو جے اس نے چاہا تا میں ہنج کرے سا الا ان یشاء اللہ آکھیا کرو انشاءاللہ میں کل ہنج کرے سا کیا آکھیا کرو سمجھ آنی پہلے کیا آکھساں انشاءاللہ پکا گی سو ای ساڈا وظیفہ ہونا چاہیے آئندہ دی کوئی گل کراں تا کہ آکھاں ایک جٹ ہے نا خوشحال گڑے نا تو وینا پہ منڈی تے تو ساں پچرندے والی نیڑے لگنی کہ کوئی ہور نے اچھا اس منڈی تے وینا پیا تے لا رائے تو کو بندہ ملیا سو ساکھا لالا کدے وینا اکھے میں منڈی تے وینا پیا کو بکری وکری گھنن تا او کوئی شدہ چنگا بندہ ہائی اس آکھے لالا آکھ اللہ نہ حکم ہویا تا انشاءاللہ میں بکری گھننا سا اس آکھا لالا و تو داری انشاءاللہ پیسے میں دی جے بچن تے بکری منڈی تے ہو سی او وانج وڑا منڈی تے اتھے گیا تے اگے او برادری ودی آئی جاننے اس برادریاں این گٹھا لے بھرا بھی جاننے ہیں جی کو سنا جاننے کو نال تعلق تا نہ دے او برادری مل گئی اس جیبیں رکھی ہر شے تے گیا جیبا کپڑ کٹیندا تے گھن گیا اس ہن کیتا سودا کر کے آدھا لالا کتنے پیسے کے اتنے آکھے لالا میں اتنے دے ساں کہ لالا دے جیب وچ ہاتھ پہنا ہاتھ سیدھا تھلا نکل گیا سوچی پہ گیا کہ کریے مڑا گھر آیا کہیں بھراؤ کول گیا لالا پیسے دے میں سودا کیتا تے بکری گھننی بات اتھو گھروں پیسے کھڑے ہن جیب نال ہاتھ رکھا ہویا جیب وچ ہاتھ پایا ہویا ہن کے پیادا انشاءاللہ پیسے میری جیب بچن انشاءاللہ میں منڈی تے وینا پیا انشاءاللہ بکری منڈی تے ہوسی انشاءاللہ میں گھن کے آساں انشاءاللہ میں گھینا پیا ہن بھلا ہی نہیں لیکن کہیں آکھیا ٹھوکر کھا کر سنبھلنے والے جیت ہے تیری ہار نہیں بندہ بھلا ودا ہوئے اور راہ بھل گیا ہوئے تے وقت کدیں بھلا بھٹکا جے راہ تے چڑھ ونجے تا اللہ آکھدا اوے ہانا تک تو بھلا رہا کوئی گل نہیں ہے مینڈیا بندیا اج مینڈے دروازے تے آ گیا تے میں او ذات میں بندے نو کل دا تانا کدے نہیں دیتا تو کل کے کریندا رہا نہیں اے دنیا لے آکھ دین دنیا لے آکسن اگر بندہ چور ہائی اچکا ہائی بدماش ہائی اللہ اس نو توفیق چا دیتی چھوڑ دیتی او زندگی آیا تے رب والی زندگی اختیار چا کیتی میرے نبی دی اطاعت والی زندگی اختیار چا کیتی لوگ کے آکھ دن 7 چوہے کھا کے تے بلی مطلب ہے تسی بھی آکھنے ہے وہ حکج ہے 7 چوہے کھا کے 100 چوہا کھا کے بلی حجیاں ٹریے او میرے مسلمان بھائیوں تے بزرگوں خدا دی قسم چاہ کے آدھا خانہ خدا وچ بیٹھا اگر کہیں 100 سال اس دے دروازے تے نہیں گیا 100 سال دی زندگی گزر گئی نہیں گیا خیال آئے اس اوخو ایک جھاڑے تا میں مرنا بات اس دے کول تا ونجنا بات اتھو مڑا آیا اس سے دے دروازے تے اپنی پچھلی دی جو کچھ گزری آئی اس نو سامنے رکھ کے آدھا مولا میں تا اے کر کے آئیں اج تیرے دروازے تے آ گیا میرے مسلمان بھائیوں بزرگوں اللہ تبارک و تعالی انج نہیں آکھ دے او تو کل کتھے ٹک کراں ہی 100 سال کتھے گزارئی اللہ پاک فرمیندن تو آیا نا تیرے آمن وچ تا دیر تھی گئی مینڈے راضی ہومن وچ دیر کوئی نہیں اس واسطے میرے بھائی اس کل دا سوچنا اللہ یہ جی کل ہے نا وہ قیامت علی کل اس دی فکر کرنی اے فکر اج پالنی میں تے تساں اے قرآن بار بار تذکرے کریندا
ایک حصہ قرآن دا معاد تے ہے قیامت تے، ایک حصہ قرآن دا صرف اور صرف بار بار قرآن اے ذکر کریندا قیامت دا کیوں کریندا، اس سے واسطے کریندا اس نو پڑھ تے اس نو ویکھ تے اپنی کل واسطے کوئی شے اگائیں مونج۔ اج مونجے سے جن ذمدار آتے نا اج ریسے تا کل چیسے آکھنے ہو تے اج کنک را دیا تا کل کے چیسے کنک نا، انج نہیں کہ اج تو رائے کنک تے کل تو نہیں جائی تے سونا اگا پہ ہوئے، نہیں، کنک ریسے تا کنک چیسے، چھولے ریسے تا چھولے چیسے، جماعت توڑیا ریسے تا او چیسے، آج ریسے کل چیسے۔ اور میرا بھائی اے تیری تے میری زندگی اے بھی ایک کھیتیا، آج اس کھیتی وچ بوائی کر گھن، بجائی کر گھن، اس نو راہ گھن، کل ون کے چیسے او ہتھے ون کے کل جڑی قیامت آمنیاں۔ اے فکر ہونی چاہیے کہ نہیں؟ یہ ضروری ہے، باقی فکر نالو اے فکر انتہائی ضروری ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے امت دی وچ اس فکر نو پہ بست کیتا۔ صحابہ دی پوری زندگی پڑھو، پوری زندگی صحابہ دی پڑھو، اتک قدم تاں چین دن اے جڑا میں پیر اگائیں پٹ کے رکھن لگا اے جنت والے پاسے ویندا پیا کہ جہنم والے پاسے ویندا پیا، اتنی فکر پیدا کر دیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی امت دے اندر۔ موت جڑی نا موت اس تا آمنا ہی آمنا کہ نہیں؟ کوئی ایہو جہ چھڑے چ بندہ ہے جڑا آکھے موت نہیں آمنی؟ جی الحمدللہ اسی سارے مسلمان ہیں نا، اساں سارے دا ایمان ہے نا موت آمنی۔ یار جس لئے ایمان بھی ہے وے توت ایک چیز تا تساں تے ماں زیادہ فکر ہونی چاہیے کہ موت جے آمنی تے موت تو بعد کیڑی شے کم آمنی، اے فکر پیدا کرنی ہے۔ موت تو بچ کو ملک کو سردار کوئی، اچھا چلو اے موت ایہو جئی شے نے میرے بھائیو، اس جٹاں تے بھی آمنا تے مولویاں تے بھی، ان مولوی من نال کاوڑی تھی ویسن بس آمی مارو ہیں، جٹاں تے بھی آمنا تے مولویاں تے بھی، امام صاحب تے بھی آمنا تے مقتدیاں تے بھی، آکھو آکھو منی آؤ، مقتدیاں تے بھی، پڑھیا لکھیا تے بھی آمنا تے ان پڑھا تے بھی موت آمنا، وکیلاں تے بھی آسی تے انہاں دے موکلاں تے بھی، جج تے بھی، پلے پہ بلندے ہو، وزیر اعظم تے بھی، صدر تے بھی، جی گورنر تے بھی، بڑے عہدیدار تے بھی، چھوٹے عہدیدار تے بھی، مردہ تے بھی، عورتاں تے بھی، جواناں تے بھی، بچیاں تے بھی آسی، اے مقتدیاں تے بھی تے اماماں تے بھی آسی، اے مریداں تے بھی آسی تے ہن پلے پہ بولندے ہو، ہن پلے گل کرے پہلے آسی کہ نہ آسی؟ جی آسی۔ تو تے میں کیڑے باغ دی مولیاں، اے موت تا آمنہ دے لال تے بھی آئی صلی اللہ، سبحان اللہ۔ بخاری اٹھاؤ نا، باب وفات النبی صلی اللہ علیہ وسلم، وہ روایتاں دیا امام بخاری رحمت اللہ علیہ نے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم بیمار تھیے، سخت ترین بخار ہے، ہاتھ نہیں لایا ویندا، آپ نے پیالہ کول رکھا، اس وچ ہاتھ بڑین دن، بت متھے تے لین دن، بت ہاتھ بڑین دن، بت متھے تے لین دن، بت متھے تے کپڑا گلا کر کے رکھیں دن، اس سے حال
بخار شدت حدت بخار دی کریندیاں آپ صلی اللہ علیہ وسلم تے بھی موت آئیے، آپ دا انتقال مبارک ہویا، موت مبارک آئی۔ موت آندی نا، جیڑا بندہ فوت ہوندا اس دی جدائی دا غم ہوندا، کہ ہوندا ویسے تو ساڈا ایمان ہے نا بموت پر حق ہے، تسی بن کے کیا دیو او میت والے گھر ویندے تو کیا دیو کی انجا نہ آکھ دیو نا، موت تا بر حق شے وے، بھائی جدا ہو گیا، بہن جدا ہو گئی، والد جدا ہویا جی، بیٹا جدا ہو گیا، بیٹی جدا ہو گئی، اے جدائی دا دکھ ہوندا، اے دکھ سارے انو ہوندا، تین تے مین بھی ہوندا، چھوٹے تے بڑے نو بھی ہوندا، اے دکھ میرے نبی دے گھر وچ بھی آیا۔ میں تن سناواں ایک ماں دا دکھڑا، سنا سٹا اجازت ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وفات ہو گئی، میری ماں حسنین کریمین دی اماں سیدنا علی دی گھر آلی، خاتون جنت سیدہ طاہرہ حضرت فاطمہ آکھو رضی اللہ تعالی عنہا، والد دی وفات ہوئی نا تکے فرمیندیاں، صبت علی مصائب لو انہا، صبت علی مصائب لو انہا، صبت علی الایام سرن لیالیا، ماذا علی من شمب تربت احمدا، اللہ یشم مد الزمان غوالیا، صبت علی مصائب لو انہا، صبت علی الایام سرن لیالیا۔ او لوگو اج مینڈے تے مصیبت داؤ پہاڑ ڈھے پہ آئے، ایڈی میرے تے مصیبت آ گئی ہے، ایڈے دکھا نے میں ولیٹ لیا ہے، دکھا تے غم دی گھڑی آ گئی ہے۔ فرما دیا نے اے جڑی گھڑی مینڈے تے دکھا دی آئی ہے، اگر اے گھڑی دن تے آویا تا دن او گھڑی رک رہا تا برداشت نہ کڑیا، دن رات تھی ونجیا، جے سورج تے آ ونجیا تا سورج بھی بے نور تھی گیا ہویا، ایڈا غم میرے تے آ گیا ہے مسلمانوں۔ ہاں بت بیندیاں او حضرت انس نو حضرت مغیرہ نو ون کے آدیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے رضائی چچا زاد بھائی نو آکھ دیا نے ون کے کنجے مغیرہ ون کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی قبر منور دے اتے مٹی دے بھیلے پا کے آ گئے ہو۔ او فرمے دن بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ، فتقدیر اللہ یالو ولا یولا، اللہ دی تقدیر غالب ہے، اس تے اور کوئی شے غالب نہیں آ سکدی، نہیں آ سکدی۔ بہرحال میرے بھائیو، موت آمنی ہے، ہر ایک تے آمنی ہے، اس تو بچن والا کوئی نہیں۔ موت تو بچ سی تا صرف کون؟ ذرا اچھا نہ گنو، اللہ دا قرآن فرمائندا ہے کل نفس ذائقۃ الموت، بات کدی قرآن فرمائندا ہے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ کدی قرآن آدھے کل شیء ہالک الا
وجہ وجہ تو مراد ذات ہے اللہ دا قرآن آدھا ہے کل شیء حالک موت آمنی ہے الا وجہ مگر صرف اللہ دی ذات بچنی ہے اور کہہ نہیں بچنا اس واسطے مسلمانوں روایت آندا ہے کہ ایک فرشتہ ہے آسمان تے ہر ویلے ایک آواز لیندا پیا او آواز لگدی پئی ہے میں تے تہن غفلت چوں کڈن واسطے آواز آندی پئی ہے او فرشتہ کیا دا لہو ملک ینادی کل یوم لدو للموت وابنو للخراب الا یا ساکن القصر المعلا ستدفن عن قریب فی التراب او فرشتہ آواز پہ لیندا ہے کیڑی آواز پہ لیندا ہے آدھے لدو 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 للموت او بچے جنن والیو بچے جنو بچے پیدا کرو کیڑے کم واسطے آکھے للموت موت دے واسطے پیدا کرو لدو للموت وابنو للخرابی اوے اونچیاں بلڈنگاں تے محل بنا لیو قصر صدارت بنا لیو اوے اونچے دبئی دے ٹاور بنا لیو او برج خلیفے بنا لیو 100 منزلہ عمارتہ بنا لیو او کیا دے وابنو للخرابی بناؤ بچے جنو مرن واسطے عمارتہ بناؤ ڈھمن واسطے جڑا جمعے اس کل آکھو کھلو وہ جی ہنا جو کو آکھا من دو جس جڑا جمعے اس کل اور جڑی شے بنی ہے عمارت بنی ہے اس کل آکھو اس کل ڈھمنے جیڑا اج جمعے کل مرنے جیڑی اج بنی ہے اس کل ڈھمنی ہے وابنو للخرابی الا یا ساکن القصر المعلا او اچیاں ماڑیاں وچ رمنا لیو کہ سمجھیں دیو اتھائی ٹکر آسان نہیں ستدفنو عن قریب فی الترابی عن قریب ویلام دا پیانے موت آویسی 100ویں منزل تو چاہ کے توہن بھی مٹی وچ پور دتا ویسی آخر توہاڈی تے میری منزل ہوا مٹی ون کے بننی ہے اس سے مٹی وچ بننا ہے میرے بھائیو لہذا موت تے کٹل حقیقت اس آمنا ہی آمنا ہے اس تو سوائے اللہ دی ذات تو بچن والا کوئی نہیں اللہ نے قرآن وچ پیغمبراں دی موتاں دا ذکر کیتا ہے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی حضرت سلیمان دا ذکر کیتا ہے فرمایا فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ الارض تاکل من ساتا فلما خر تبینت الجن لو كانوا يعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین اللہ فرمائندا ہے حضرت سلیمان دی موت دا تذکرہ کریندا ہے حضرت یعقوب دی موت دا تذکرہ کریندا ہے ایک آکھنا لاکھ دے توجہ نال سنائے آکھنا لاکھ دے ایتھے آمنہ دا جایا نریا تے تو کس امڑی دا جایا اس موت تو میرے بھائیو بچ جی سارے تے آمنی ہے لہذا موت تا آمنی ہے میں تے تین حکم کے دیتا گیا ہے اللہ اے موت تے حیات موت تے زندگی کیوں پیدا کیتی ہے اے پیدا اس واسطے کیتی اللہ پاک نے تبارک الذی
بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. میں ویکھنا چاہندا تہاڈے وچوں کیڑا ہے جڑا چنگے چنگے عمل کریندا. جے کر چنگے عمل کرے سے اپنی زندگی بنے سے زندگی کنجے بن سی میرے بھائی. سب تو پہلے عقیدہ درست, سب تو پہلے آکھو آکھو عقیدہ درست ہوئے, بندہ تسلیم کرے خالق بھی, ذرا آکھو مالک بھی, رازق بھی, محیی بھی, ممیت بھی, نافع بھی, زار بھی, مشکل کشا بھی, حاجت روا بھی, کار ساز بھی, بگڑی بنا منالا بھی, دکھاں وچ کم منالا بھی, بیماریاں وچ شفا دے منالا. ذرا اچا ناک سونا مزہ ناک سی. بیماریاں میں شفا دے منالا, اے آئی بلا منو ٹالن والا, دکھاں وچ بیماریاں وچ گھرا ہویا بندہ تے وقت اس دیاں انہاں دکھاں نو مداوا کرن والا. اچا عالم الغیب حاضر و ناظر فریاد رس ضرورت منداں دیاں ضرورتاں پوریاں کرن والا, ہر ایک دیاں دوروں تے نزدیکوں سنن والا. اچا اچا اس نو پکا کر تے وقت اپنی زندگی واسطے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو نمونہ چا بنا بندہ. اس نمونے نو سامنے رکھ کے اپنی زندگی گزارنے دی کوشش کر میرا بندہ. اگر اس تے چل دا رہے ہوں تا وقت کے بنسیا اما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. بندہ من خاف مقام ربی, ڈردا رہیا کیڑی گلو ایک دھیاڑے اس دے سامنے کھلومنے, رب دے سامنے کھلومنا ہے. اللہ فرمائندا جیڑا اس کو لو ڈردا رہیا, سورت رحمان وچ فرمایا والے من خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان. اتھے فرمایا من خاف مقام ربه, ڈر پیدا ہو گیا اس دل وچ, ہائے اس دے سامنے کھلومنا ہے. بات خالی کھلومنا نہیں, بات تیری تی میری زندگی دی مثل پیش ہومنی ہے. کدی واہ پے نے کچہریاں نال, اللہ شالا کہہ کو بھی واہ نہ پائے, اللہ سارے بچا کے رکھے. اچھی آمین چاکھو. اے ہن جڑے وچ آمین نہیں پیا دو دن ہا وت وڈے وساں ملک بن کے تلا گنگ تے وت ہوٹل تے ٹکر کھساں. اے شوق ہوندا لوگاں نوں, خدا بچائے اس کو لو. آمین آکھو. بیماری ایک کچہری. ساڈے استاد ہے مولانا محمد حسین شاہ صاحب نیلوی رحمت اللہ علیہ, حضرت فرمیندے ہوندے ایک کچہری تے بیماری گھرے چا دیسی بھواری ہے کہ نہیں. انجان جی انجان تھیندا کہ نہیں. اللہ پاک فرمیندن اتھے آمنائی تونڈی مثل بندی پئیے, جو کچھ بھی کریندا ہے حتیٰ کہ قرآن فرمیندا ہے جیڑا بندہ منہ چو جیڑا بھی بول بولیندا ہے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. جیڑی گل کرین دیو چنگی کرین دیو یا ماڑی کرین دیو ما ملت
عملت من خیر محضرا وما عملت من سوء محضرا مقدر ہے. فرمایا جیڑا چنگا کم کیتا ہی تا محضرا سامنے ہو سیا، جے برا کیتا ہی تا سامنے ہو سیا. بات اللہ پاک فرمیندن بات اتھے جس ویلے آسیں مت کھلو سے کنجے ہو سیا میرا بھائی. او میرا بھائی فکر کراں تو تے میں اس جہان تے اس کل دی اس قیامت دے دن دی. او دن بڑا اوکھا دن نا، بڑا اوکھا دن نا. اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت واذا الصحف نشرت واذا السماء کشطت. چمڑی لا دتی ویسی آسمان دی. سوکھا کم نہیں اے جڑے واشی درندے تے جانور نہیں اے بھی کٹھے تھی ویسن، کٹھے تھی ویسن، ساریاں واشتہ ختم تھی ویسنی. اور سمندراں وچ اگ لگ ویسیا بندیا، اگ لگ ویسیا. انہاں سمندراں وچ سورج بے نور ہو ویسیا، ستارے جھڑ ویسنی، چن بے نور تھی ویسیا. بڑا اوکھا ویلا اسیا، اوکھا ویلا اسیا. میری اماں جان فرمیندیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن بندے اللہ دے دربار وچ آسن کہ مرد اور عورت دے جسم تے کپڑا کوئی نہ ہو سی. اماں جی پوچھن لگیاں اللہ دے پاک پیغمبر مرد بھی ہو سن تے عورتاں بھی ہو سن کہ بنسی وت. فرمایا عائشہ او دھیاڑا ایڈا اوکھا ہو سی کہیں کو کہندے پاسے ویکھن والی گل ہی کوئی نہ ہو سی، کوئی نہ ہو سی. بڑا مشکل ترین وقت ہو سی مسلمانوں. اتھوں ٹرن لگیاں بھی اوکھے اوکھے میرے بھائیو، اتھے پہنچ گیا وقت بھی اوکھی اوکھے. سورج قریب کر دیتا ویسی یوم تبدل الارض غیر الارض. اے زمین انج نہ ہوسنے بدل دیتی ویسی زمین. اللہ دا قرآن آدھا ہے جو کچھ زمین دے اتے سارا چٹیل میدان بنا دیتا ویسی. انا جعلنا ما علی الارض سعیدا. سارے جو رمضانی حافظ ایٹھے مدن کے کرام انا جعلنا ما علی الارض زینۃ اللہ لنبلوہم ایہم احسن عملا وانا لجاعلون ما علیہا سعیدا جرزا. او خوشحال گڑا لیو اج تکیں دے پار ڈھیریاں پیاں دسدیاں تساں اچھی جائی تے تھلے جھکیاں جاواں کدیں اونچائی کدیں جھکائی. اللہ دا قرآن پیادا نے او کلا لدن ناسی تما جعلنا اس نو اللہ پاک کے کر دے سی انا لجاعلون ما علیہا سعیدا جرزا. کوئی اونچ نیچ ڈھکا ڈھیری پہاڑ درخت دریا ندیاں نالے کچھ بھی نہ اسی اے ہموار کر دیتی ویسی. بات اس دے دربار چ پیشی ہونی ہے میرے بھائیو. اللہ پاک فرمائے دن او بندہ ایڈی غفلت چ پیا ہویا ہے، اتنا تکاسر چ پی گیا ہے، بڑھوتڑی دے وچ پیا ہے، اس دن ہلاکت چ پا دیتا ہے. ایڈا غافل ہویو الہاکم التکاسر حتی زرتم المقابر. او یہاں تک کہ قبرہ دی زیارت کر گدی موت دا ٹائم آسیا. وقت بندہ آکسی اج تک تسی تے میں فکر کوئی نہ پہ کریں دے. اج تسی آکسو مولوی آیا دو گلاں کیتیاں ہو گیا تساں بھی گئے تے میں بھی گیا. نہ میرا بھائی اج فکر کر گن ورنہ موت دا گھنگرو جدو کھڑک ویسی وقت بندہ آکسی اس فرشتے نو بھی آکسی رب نو بھی آکسی میں نے تھوڑی جئی مہلت چا دیوا، میں نے تھوڑی جئی مہلت چا دیوا، میں نے تھوڑا جیا ٹائم چا دیوا. او کی کرے سی اس ٹائم نو گھن کے
وعدہ جی میں ٹائم دے اچا فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ میں ہن صدقے کر گئی ساں میں نیکیاں لے پاسے لگ پوساں او میرے بھائیو اے اللہ دی لارے کتاب پیادی نے اے آکسی میں موڑیا پچھائے دنیا وچ کہ کرے سے انی ترکتو او جڑے میں نیک عمل چھوڑی کھلوتا ہوں میں ہنو عمل کرے سا میں موڑ سکتو پچھائے موڑو چا اللہ دا قرآن آدھے کلا جیڑا ادے گیا اس مڑ کے ادے وقت جی کلا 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 ہرگز نہیں او ہن اتھوں گیوں تے کتھے رمنی ومن ورائہم برزخ الی یوم یبعثون ہن تو برزخ وچ رمنا ہے او پردائی دنیا تے آخرت دے درمیان ایک ماجراتا علاقہ ہے اس علاقے وچ رمنا تے کدوں تک رمنا الی یوم یبعثون قیامت والے دن تک اے جڑی روح نکلیا ہن مڑ کے ادے اچا دسو ماں تسی تو آکھنے جو مراتیاں موڑاں دیاں اے بنیریاں تے آ کے اجنیاں بت تکینیاں کے کریں دن ساڑھے گھارا لے کے پہ کریں دن انہا اج شب برات آئی کوئی وقت سیونیاں پکائیاں کے نہیں کوئی حلوہ پکایا نے کے نہیں تے وقت پکا کے مولی اور نہیں متنے کے نہیں ساری گڑبڑ اس مولوی کیتی ہوئی ہے اس نو لالچ اپنا نا قوم نو دوئے پاسے لائی کھلوتا اللہ ہدایت دے وے اچھی آکھو اللہ سارے نو ہدایت دے لے اللہ سارے نو جنت نصیب فرمائے اللہ اس سے راہ تے محنت توہن تے ہر بندے نو اللہ چلائے جیڑا راہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ماں تے تسان دس کے گئے ون تے اس راہ تے چلائے جس راہ تے بندہ ٹرے تے سدھا جنت تک پہنچ بیندا آکھو آمین عرض کرنا چاہتا الہاکم التکاثر حتی زرتم المقابر اور بندیا لگا رہے ہوں تکاثر دے اندر بڑھوتڑی دے اندر لگا رہے ہوں بڑھوتڑی دے اندر ہی ود ونجے دولت ود ونجے اولاد ود ونجے اللہ پاک فرمائے دن ہے بھی کیڑی شے اے جو کچھ جس کام تے تو لگا پیا اعلمو انما الحیات الدنیا لعب و لہب وزینت و تفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد کمثل غیث اعجب الکفار نباته ثم یہیج فتراہ مصفرا ثم یکون حطاما ثم یجعله حطاما وفی الآخرة عذاب شدید ومغفرة من اللہ ورضوان وما الحیاة الدنیا الا متاع الغرور میرے بھائی اللہ وط وط دسیندہ پیائی وط وط پیا دسیندہ ہے او میرا بندہ اس دنیا چ مستغرق ہویا پیائے ایک زینت تفاخر بینکن تکاثر فی الاموال والاولاد اے زینت ہکی دویے تے فخر کرنے اولاد دے بدھن تے مال دے بدھن تے اس سے کم میں چپے ہویا کوئی نہ اے جو کچھ بھی ہے بھی سارا فانیاں اس مال بھی فنا ہوم نہیں اس اولاد بھی فنا ہوم نہیں اس دولت بھی فنا ہوم نہیں اس اقتدار بھی فنا ہوم نہیں اس فلانی جڑی چیز تے تو لگا پہ آئے اے ابلیس کی تی کھلوتا ہے زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذهب والفضہ والخیل المسومہ والانعام والحرث ذالک متاع الحیات الدنیا اے کھیتیاں اے سونا اے چاندی اے گھوڑے قرآن آدھا پیا
اے ساریاں چیزاں کیون متاع الحیات الدنیا، اے تا دنیا دا ساز و سامان ہی او بندیا، اس پہ کیوں فریفتہ تھیا کھلوتا ہے؟ او بندہ میں تا تیرے واسطے او تیار کیتا ہے جڑا کہیں اکھ ویکھیا نہیں، کہیں دل تے اس دا دے خطر تک بھی نہیں آیا۔ میرا بندہ ہن سوچیندا ہے اساں مڑنا تا چاہندے ہاں پر میری تا زندگی برباد گزری پئی ہے، زنا وچ گزری پئی ہے، شراب وچ گزری پئی ہے جی، میں تا اللہ دیاں نافرمانیاں وچ گزاری ہے، ساری زندگی میں تا خدا کولوں دور رہ کے گزاری ہے، میں کے کراں او میرے بھائیو اج ارادہ کراں چاہ اساں مڑنا ہے اللہ لے پاسے، رجوع کریں دے اللہ لے پاسے، دل وچ اے آسی ہائے میری کل جڑی گزر چکی ہے اس دا کے بنسی۔ سنو میرے بھائیو اللہ دی لا ریب کتاب دا اعلان سنو، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا۔ اللہ پاک فرمائیں یا عبادی اسی تسی تا کوئی بندہ گناہ چا کریندا، غلطی انسان کو لتھی بیندی ہے، انسان کو لتھیندی ہے میرے بھائی، اسی تسی پچھا لگ کریندے اس دا اوے فلانے ساری زندگی ایک بندہ گناہ وچ گزریندا پیا ہے، اللہ دی نافرمانی گزریندا پیا ہے، میرا مالک اتو سد کے آدھا یا عبادی او مینڈے بندیا، کیڑیاں محبتان اللہ نو آدھا میرے بندیا کیڑا بندہ الذین اسرفوا علی انفسہم، جڑا اپنی جان تے ظلم کر بیٹھا، کفر کر کے، شرک کر کے، بدعتاں کر کے، رسماں کر کے، چغلیاں کھا کے، زنا کر کے، شراباں پی کے، کلباں نو آباد کر کے، مسیتاں نو ویران کر کے اپنی زندگی برباد کر بیٹھا ہے۔ اللہ فرماندے نے لا دمینا نہیں وہ کھلو وہ جی ہنا بھراواں کول پوچھن دو ہائے نو یہ تو سمجھیں دے اس یس ہوندا کہ مثبت تے نو ہوندا منفی، لا نہیں اللہ فرمائندن جے تو اپنی جان تے ظلم کیتی ہے ٹھائیں مینڈا اعلان سن، لا تقنطوا من رحمت اللہ، اس دی رحمت کو لو نا امید نہیں ہومنا مولا کے کرے سے فرمایا تو ٹر پو او گناہ دی گٹھڑی چابن تے تیرے گناہ اتنے تھی بنن اس زمین تو گھن کے آسمان تک اے تیرے گناہ منال بھریا ہویا ہوئے، ان گناہ چا تو گھن بات تو ٹر پاؤ میرے آلے پاسے اللہ پاکا دن تو ٹردا سے تمہنی رحمت بھج کے تو دان جفیاں پہندی ویسی بات تین جفیاں پا کے گھننا سی بات تو میں نے دروازے تے آگے ہو بندہ تے پاس صاحب کا کیتی ہوئی تے تیری آنکھ جو ایک حج ڈھے پئی، ایک آنسو نکل گیا میرے خوف دی وجہ تو کر کے اللہ پاکا دن او ایک آنسو تیرا ڈھٹیا تے میں بلدی ہوئی تیرے حصے دی جہنم دی آگ بجھا دے سان لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا۔ میں
تیرے سارے گناہ معاف کر دے ساں سارے معاف کر دے ساں اج بھی ٹائم دتی کھلوتیں مہلت دتی کھلوتیں کدوں تک دتی ہویا اکھے جدوں تک گنڈی تک روح نہیں آندا معلم جغر حدیث چاہندا نا جی اتھے تک روح نہیں پہنچدا نکلن اس تو پہلے پہلے میں تن مہلت دتی ہویا خالی مینڈے دروازے تے لگا آ کے حجو چواہات ایک حج چواہات میں تونی ساری زندگی دے گناہاں تے لکیر پھیر دے ساں بل تیرے ذمے کچھ نہ چھڑے ساں کچھ نہ چھڑے ساں ہائے ہائے قربان ونجا قرآن دی شک بے شک کتاب دے تو اللہ دا قرآن ہے اللہ فرمائیں جے تو ٹر کے آگے ہوں میرے دروازے تے آئے ہوں وقت تد رجوع چا کیتا اپنے کیتے کو لو توبہ چا کیتی اللہ فرمائیں اللہ من تاب و آمن مشرک آئیں ایمان گھن آئیں موحد بن گئے میں کہ کرے ساں و عمل عملا صالحا وقت تو کم بھی او شروع کر دیتے جڑے کم میرے پیغمبر دی سنت دے مطابق نے اللہ وقت کے کرے سے فرمایا یبدل اللہ سیئاتہم حسنات او تیری زندگی دے ساریاں گناہاں نو مٹا کے انہاں گناہاں دی جگہ تے بھی نیکیاں لکھ دے سان نیکیاں لکھ دے سان نیکیاں لکھ دے سان میں تن ہاں جے تو تے تا گناہ گھن کے آئے ہو آج میرے دروازے تے آیا انہیں دے دروازے تے گیوں تا دھکے کھاندہ وقت سے تے میرے دروازے تے آئے ہو تا میں تن عزت دیاں چادراں پوا دے سا عزت دیاں چادراں پوا دے ساں تا میرے بھائیوں گل مقصود کے وے عرض کرنے دی غرض وے کہ آج تساں تے میں بڑیاں فکراں پالی کھلوتیاں انہاں فکراں نو چھوڑو تے سب تو زیادہ فکر کرنی ہے تا آخرت دی فکر کرنی ہے اس جہان دی فکر کرنی ہے اوکھا جہان ہے اوکھا جہان ہے اوکھا جہان ہے او جنہ فکراں کیتیاں جنہ فکراں کیتیاں انہاں دا کے بنیا تسی تاکھ سو ان مولی لگے راندن آ میرا بھائی او جنہ فکر کیتی ہے بات انہاں اپنا عقیدہ بھی درست کیتا ہے بات میرے پیغمبر تے اپنیاں جاناں بھی وار دتیاں نے بات میرے پیغمبر دی شریعت تے اپنے آپ نو قربان کر دیتا ہے بات انہاں میرے پیغمبر دی محبت چاہ کے اپنا سارا کچھ فنا کر دیتا ہے انہاں دے بچے ذبح ہوندے رہے انہاں کیا کوئی گل نہیں او آپ ذبح پہ تھیندے کوئی پرواہ نہیں جائیداداں گئیاں اولاداں گئیاں مکان گئے دھرتیاں گئیاں فصلاں گئیاں مدینے دیاں کھجوراں ٹر گئیاں وقت کی ہویا اے میرے بھائی جنہ فکر کر لئیے میرے آقا دیاں بیٹیاں میرے آقا دیاں بینیاں دن قیامت دے جس ویلے پل صراط تو گزرن لگ سن اللہ نبیاں نو آکسی او میرے نبیوں تو ہاڈیت نگاہاں بڑیاں پاکیزاں مقدس نگاہاں نے پر میں اللہ حکم دیندا اپنیاں نگاہاں تھلے کرو محمد دیاں دھیاں گزر دیاں پیاں نے تو معمولی گل نہیں ہے او جماعت آندی پئی ہو سی او ٹر دے آندے ہو سن اللہ پاک فرشتے مجھے سی بنجو صدیق دی جماعت آندی پئی ہے علی المرتضی آندے پہنے حسنین آندے پہنے حسن آندا پیا ہے حسین آندا پیا ہے عباس آندا پیا ہے ابن عباس آندا پیا ہے معاویہ آندا پیا ہے استاد والد سفیان آندا پیا ہے او آندا پیا عثمان حیات خو آندا پیا ہے او شجاع دا بادشاہ علی آندہ پہ آئے اللہ فرشتنف بنجو اے آندے پہنے انن من کے آنکھو سلام قولا من رب الرحیم اللہ دے سلام ہونے جیڑا منے سی اے اجر مل سی تے جڑا اس فکر نہ کرے سیوت میرا بھائی بندہ اٹھے ویسی او پوچھن مر ربو کا ما دینو کا ما تقول فی حق حاضر رجل
چلو بات کدیں حاضر سن سیاں ما تقول فی حق هذا الرجل الذي بعث فيكم او پوچھی مر ربک یاکسی ہا لا ادری او رب کوڑی کہ ماں تو کوئی پتہ نہیں او دین کیڑی اے وتاکسی دین کے دسمت پتہ ہی نہیں سن کے پتہ دین کیڑی شے اے مولیاں دا کم ہے دین والے پاسے ونجنا اسی تیاں بس میرے بھائی میں تنزن نہیں آکھ رہا واللہ العظیم تنزن نہ آکھ رہا میں تے تن اے فکر کرنی چاہیے فکر کرنی چاہیے میں نے کولی پوچھا ویسی تے چھڑے کولی بھی پوچھا ویسی ہر ایک کو پوچھن مر ربوں کا دسو رب کیڑی بات پوچھن ماں دینوں کا او دین کیڑی بات پوچھن حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے بارے او جس ہستی نو تہاڈی طرف اللہ نے نبی بنا کے بھیجائی انہاں دے بارے چ کہ تسی تے میں جواب دساں جس نے اللہ نو رب منیا دین اسلام تے ٹریا اللہ دے نبی نو نبی من کے آپ دی اطاعت کیتی او جواب دے سی تے جڑا جواب دے سی نا حکم اسی نم کا نامت العروس او برزخ دی زندگی میرے بھائی او میرے بھائی میرے بزرگ میرے عزیز اے وقت میرے تے تیرے کولے زندگی دے 4 ٹوٹے جڑے باقی اے وقتی اس وقت وچ ادے آ اس پاسے موڑ آخرت دی فکر پیدا کر موت آمنی ہے اتھے کئی بزرگ ہوندے میں آندا رہندا ہوں کہ دور دا او اج کوئی نہیں اتھے کدے گئے بستان آباد پیا کہ نہیں او تک گنو کتنے شہر خاموشاں وچ بندے نے اس نو کیا دن شہر کدے لگے اتھو کدے کہیں اڑایا نے او دسو تا چاہ یار لگنے کدے کہیں اڑایا نے لالا کتھے گئے ہوں کدے پاسے مڑا وینا کدے کہیں اڑایا اس واسطے میں شہر خاموشاں چودھری ملک سردار جنہ دے ڈیرے آباد ہوندے اج اس سے قبر تے ویران کھارے چ بڑیاں بڑیاں پگڑیاں بندن والے بھی اج سرو ننگے تے سراں دیاں کھوپریاں دا بھی پتہ کوئی نہیں فکر پیدا کرو فکر اس آخرت دی فکر پیدا کرو خدا دی قسم ہے بندہ خالی اے فکر پیدا کر کے تے اس سالے پاسے ٹر پوے نا او گناہاں تے لکیر چا پھریندا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن پوچھیا ویسی لتسألن یومئذ اس کلا لے دھیارے کیڑی شہید بارے چ عن النعیم جیڑیاں جیڑیاں میں تن نعمتاں دتیاں او نعمتاں کتھے خرچ کیتیاں نی کیڑے پاسے لائیاں نی انہاں نعمتاں تو فائدہ اٹھائی شکریہ ادا کیتے یا برباد کر کے آ گیا پوچھیا ویسی میرا بھائی اٹھے اور انہاں نعمتاں وچوں علماء نے لکھیا ہے ایک قرآن والی نعمت بھی ہے وی اس دے بارے چ بھی پوچھیا ویسی اس دے بھی نیڑے لگ گئے ہوں کہ نہیں اے آکسی ہاں میں نے جس جارے کوئی مر ونجیا پڑا من واسطے اسی گھرنا دے آیا نہیں میرا بھائی نہیں اے اللہ پاک بھیجی تونڈے تے مینڈی رہنمائی واسطے اس کو اپنا راہ پوچھ کیڑے راہ تے ٹر کے ونجنا ہے اللہ دے کول اے فکر پیدا کرنی ہے کیڑی فکر نا تا گھنو چاہ کدیں اونج تن رولا پوسی اکھے ساری رات رنی آئی تے وڈے لے مویا ایک بھی نہیں آیا انتلو سی جی
اللہ میرے اندر بھی آخرت دی فکر پیدا فرمائے، اللہ ہر مسلمان دے اندر آخرت دی فکر پیدا فرمائے۔ میرا بھائی، موت برحق کی اٹل حقیقتی کہنیاں بچنا، سارے بننی، ڈاکٹر بھی ویسن تے ڈاکٹراں دے مریض بھی ویسن، مولوی بھی ویسن تے مولویاں دے مقتدی بھی ویسن، پیر بھی ویسن تے پیراں دے جی آکھو چانا مرید بھی، نبی بھی ویسن تے نبیاں دے امتی بھی ویسن، سارے بننا بات اتھے بن کے نکھیڑے تھی سن، بات اتھے بن کے پتہ لگ سی، اے بندہ آکھ سی فرشتے ہر شے آکھ یہ کیتا ہی نہیں، اللہ میں کو تو پتہ ہی کو نہیں، میں تو کو نہیں کیتا، اوے فرشتے کوڑ پہ مرین دے نہیں، بات پتہ نہیں کہ تھی سی۔ سبحان اللہ، اس دی عدالت تا انصاف دی عدالت ہے، بات انج نہ اسی بات چلو انہ ہنچا کیتا تے ہنہ ہنچا کیتا نہیں، بات انج ہو سی، بات مینڈی تونڈی زبان تے مور لگ وے سی، بند ہن اس نہیں بولنا، کہ بول سی الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، یہ ہاتھ بولے سی، وتشہد ارجلہم، ان پیر گوائیاں دے سن اللہ دے دربارچ، پٹ گوائیاں دے سن، اکھاں گوائیاں دے سن، کن گوائیاں دے سن، ہر شے گواہ بن ویسی تیرے میرے خلاف۔ اے بندہ آکسی اور تسی کیوں پہ گوائیاں دین دے ہو، تساں بھی تا میڈے نال جہنم وچ ونجنا۔ آوت آکسی تساں کنجے بولن لگ پیو، دنیا تہیہ بولین دی ای اور کوئی شے نہیں بولین دی، او آکسن انتقن اللہ الذی انتق کل شیء، اج ہاتھ آکسی میں نے اس سے بلوایا جس نے ہر شے نو بولن دی طاقت دتی آئی۔ میرا بھائی وت اوکھ بن ویسی، اللہ تعالی ماں بھی عمل دی توفیق عطا فرمائے تے ہر مسلمان عمل دی توفیق عطا فرمائے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم۔ شیر خان صاحب بیمار ہیں، انہاں واسطے اب شاہ صاحب نے بھائی بیمار ہیں، شیر خان صاحب انہاں واسطے دعا کرامنی۔ میرے بھائیو سارے درود شریف پڑھو، اللہم صلی علی سیدنا مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم۔ اللہم انا نسألک العفو والعافیۃ والمعافاۃ الدائمۃ فی الدین والدنیا والآخرہ۔ یا اللہ میں سمیت اساں ساریاں وچ آخرت دی فکر پیدا فرما دے، یا اللہ مرن دی تیاری کرن دی توفیق عطا فرما دے، یا اللہ جو کچھ اساں زندگی چ کیتا اساں اس بھرے مجمع وچ تیرے سامنے اپنی ساری کیتی اتے نادم تے پیشمان، اس کو اسی توبہ کریں دیاں، مولا ساڈی توبہ قبول منظور با، یا اللہ ساڈے کیتی ہویا نو معاف کر دے، آئندہ سارے انو حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے طریقے تے سنت دے مطابق چل کے زندگی گزارن دی توفیق عطا فرما۔ یا اللہ یا اللہ یا اللہ، اسڈے جتنے اہل ایمان نال دنیا تو رخصت ہو گئے، ساریاں دی بخشش فرما، ساریاں دی مغفرت فرما، ساریاں دے درجات نو بلند فرما۔ یا اللہ جتنے بیمارن، ساڈے بھائی شاہد صاحب دے بھائی بیمارن، انہاں واسطے دعا کرو، اللہ انہاں شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ جڑے جتنے کوئی ہسپتالاں چ بیمارن، گھراں چ بیمارن، جسمانی بیمارن، روحانی بیمارن، اللہ ساریاں نو شفا عطا فرما۔ یا اللہ اس کرونے دی لعنت کولو ساڈے ملک دی حفاظت فرما، دنیا دی حفاظت فرما، خصوصاً مملکت پاکستان دی حفاظت فرما۔ یا اللہ وطن عزیز پاکستان دی حفاظت فرما، اندرونی بیرونی خطرات کو محفوظ فرما۔ یا اللہ اس ملک دے باسیاں نو آپس وچ محبت نصیب فرما، نفرتاں ختم فرما۔ یا اللہ ساڈیاں دعاواں نو قبول و منظور فرما، تے اساں ساریاں 5 وقت با جماعت اپنے گھر دی حاضری دی توفیق عطا فرما۔ مرن لگیاں ساڈیاں زباناں تے کلمہ جاری فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین۔